الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمین. انسان یہ دعویٰ تا کریندا ہے کہ میں اللہ نو منیندا ہاں، اللہ تے ایمان رکھیندا ہاں اور مینوں اللہ دے نال محبت ہے، کیونکہ جیڑا انسان بھی اللہ دے اتے ایمان رکھن دا دعویٰ کرے سی وہ اللہ دے نال محبت دا بھی دعویٰ کریندا ہے کہ مینوں اللہ نال محبت بھی ہے، اس واسطے میں اللہ نو منیندا بھی ہاں. لیکن محبت دا تعلق دل دے نال ہوندا ہے. سامنے والے بندے نو نہیں پتہ چل سکدا کہ دل دے وچ محبت ہے یا صرف زبان نال اس دا اقرار پیا کریندا ہے. محبت دا تعلق صرف اور صرف دل نال ایک پوشیدہ چیز ہے. بات ہے کہ انسان نے دعویٰ کر دیتا کہ میں اللہ نال محبت کرینا تو اس محبت نو کنیں پہچانا ویسی، کنیں پتہ لگ سی کہ اے واقعی اپنے دعوے دے وچ سچا ہے یا نہیں، اللہ دے نال واقعتاً محبت کریندا ہے یا نہیں کریندا. اللہ پاک نے اپنی محبت دے اظہار دا معیار دسا ہے کہ جیڑا بندہ یہ دعویٰ کریندا ہے کہ مینوں اللہ دے نال محبت ہے تو اللہ دے نال محبت دی پہچان یہ ہے کہ او بندہ میں اللہ دے نبی دے طریقے تے چل سی، او بندہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی سنت تے چل سی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دسے ہوئے طریقوں دے مطابق چل سی. تو اس دا مطلب ہے کہ اے بندہ اللہ نال واقعتاً محبت کریندا ہے. وقت اے بندہ اپنی گل دے وچ سچا ہے کہ واقعی اللہ دے نال محبت کریندا ہے. اللہ پاک نے اسے آیت دے وچ اسے معیار نو ذکر فرمایا ہے کہ جیڑے بندے اللہ دے نال محبت دا اقرار کریندے ہن، دعویٰ کریندے ہن کہ سانو اللہ دے نال محبت ہے، تو انہاں دی محبت، انہاں دے اس اقرار، اس دا اظہار ہونا ہے میرے پیغمبر دی اطاعت دے نال، میرے پیغمبر دے طریقے دے مطابق چلن دے نال. اللہ پاک نے فرمایا قل ان کنتم تحبون اللہ، اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم تساں اعلان فرما رہے ہو ان کنتم تحبون اللہ، اگر تساں واقعی اللہ دے نال محبت کریندے ہو، اگر تہاڈا دعویٰ کہ اساں اللہ دے نال محبت کریندے ہاں، اگر تساں اپنے اس دعوے دے وچ سچے ہو، اگر تساں اللہ دے نال محبت کرن دے وچ سچے ہو، فتبعونی، تبت میری پیروی کرو، میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق چلو، یحببکم اللہ، تساں اللہ دے نال محبت دا دعویٰ کیتا ہے،
वत अल्लाह दे नाल मुहब्बत दा दावा करके नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सुन्नत दे मुताबिक चलसो तो युहब्बुकुमुल्लाह, अल्लाह भी तुहारे नाल मुहब्बत करन लग वेसी, अल्लाह भी तुहानू अपना महबूब बना गिनसी। व यगफिर लकुम ज़ुनूबकुम, ते सिर्फ अपना महबूब नहीं बनावना अल्लाह ने, बल्कि तुहारे कोलों जितने भी गुनाह हो चुके यगफिर लकुम ज़ुनूबकुम, अल्लाह तुहारे सारे दे सारे गुनाहां नू माफ फरमा रेसी। तुसां अल्लाह दे महबूब भी बन वेसो ते गुनाहां तो भी पाक साफ हो वेसो। ये मेयार बन गया अल्लाह दी मुहब्बत इजहार दा कि अगर इंसान नबी अलैहिस्सलातु वस्सलाम दी सुन्नत दे मुताबिक चलदा पिया है तो वत वाक़ियतन ओ अल्लाह दे नाल मुहब्बत करन वाला है, वत वाक़ियतन ओ अल्लाह दे उत्ते ईमान रखण वाला है। और अगर एक बंदा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सुन्नत दे मुताबिक नहीं पिया चलदा, नबी अलैहिस्सलातु वस्सलाम दे तरीके दे मुताबिक नहीं पिया चलदा, ते वह दावा करेंदा है कि मैं अल्लाह दे नाल मुहब्बत करेना, मैं अल्लाह दे उत्ते ईमान रखा है, मैं अल्लाह दे नबी ते ईमान रखा है, अपने दावे दे विच वो सच्चा नहीं, उदा सिर्फ ज़बानी दावा है, दिल दे विच उसदे दावा नहीं पहुंचा, उदे दिल दे विच मुहब्बत और ईमान नहीं पहुंचा, सिर्फ ज़बान तक है। आज सारा मुआशरा देखिनो, हर कलमा पढ़ने वाला बंदा आता है कि मैं अल्लाह दे नाल भी मुहब्बत करेना, और हर मुसलमान आखोण वाला बंदा आता है कि मैं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल भी मुहब्बत करेना। लेकिन क्या इस मुहब्बत दे इस इकरार दे विचे, मुहब्बत इस दावे दे विचे सच्चा भी है अज दा इंसान या नहीं? कितने तरीके ये कि इंसाना ने अज अपने कोलू घड़ रखे हैं, नबी अलैहिस्सलातु वस्सलाम दे दसे हुए तरीके नहीं, नबी अलैहिस्सलातु वस्सलाम दे दसे हुए काम नहीं ते अपने कोलू दीन दे विचे बना के दे। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मन अहदस फी अमरिना हाजा मा लैसा मिनहु फहुव रद्दुन, कि सारे इस दीन दे मामले दे विचे कई बंदे कोई नवा काम शुरू कर देता, तेरा काम सारे तू साबित कोई नहीं, तेरा काम अल्लाह दे कुरान ने नहीं दसा, तेरा काम नबी अलैहिस्सलातु वस्सलाम दी सुन्नत तू साबित नहीं, ते दीन दे विच एक नवा काम शुरू कर देता। नबी अलैहिस्सलाम ने फरमाया फहुव रद्दुन, ओ काम मरदूद है, उस काम नू छोड़ देता वने, भावें जितना भी इंसान नू नेक लगे पिया, जितना भी चंगा काम लगे पिया। आज लोग मिलाद मनेंदे, मिलादुन नबी, क्यों जी? असा नबी अलैहिस्सलातु वस्सलाम दी पैदाइश दी खुशी पे मननिया। नबी अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दा बहुत वड्डा एहसान है ना सारे होते, नबी अलैहिस्सलाम दा आवना सारे होते अल्लाह दा बहुत वड्डा एहसान है, तो असा उस खुशी दे विच असा ये काम करनिया, खुशी मननिया, ये नेकी दा काम है, असा कोई गुनाह पे करनिया। नबी अलैहिस्सलातु वस्सलाम दी आउण दी तो खुशी मनदे पिया, इस दे विच केड़ा गुनाह है? इंसान समझदा है बहुत चंगा काम है। अजान तो पहले सलातो सलाम इंसान समझदा है कि बहुत चंगा काम है, मैं सिर्फ दरूद ही तो पढ़ता पिया, नबी अलैहिस्सलाम का ना ही तो चाहता पिया, कोई गुनाह का काम पिया करे ना। कोई फौत हो वने उस तो बाद कुल पढ़ने शुरू कर देवना, त्रीजे 40वें शुरू कर देवना। इंसान नू शैतान ने पट्टी पढ़ाई, कोई तू गंदा काम तो नहीं पिया करेंदा, कुरान ही तो पढ़ता पे है, सवाब का काम है। इन्ने लोग आदे वदे ये तुसा गलत करेंगे हो, गलत करेंगे हो, केरी से गलत है, कुरान ही तो पढ़ते पिया, इस केड़ा गुनाह है? मुख्तलिफ तरीके इंसान नू पढ़ा देते गए कि तैं इस तरीका से चलना है। नबी अलैहिस्सलातु वस्सलाम दा नाम मुबारक आंदा है, नबी अलैहिस्सलाम ने फरमाया मेरा ना चाया वने दरूद पढ़ा करो, लोग अंगूठे चुमना शुरू कर देंगे, वो जी असा मुहब्बत का इजहार पै करें, असा कोई गलत काम पै करें। मुख्तलिफ तरीके, मुख्तलिफ गल्लां शैतान ने इंसान दे ज़हन दे विच बला दित्तियां, और दिमाग दे विच गल केरी बलाई कि ये कोई गुनाह दे काम तो नहीं, ये तो चंगे काम हैं, ये तो नेकी दे काम हैं, चंगा काम पे करें। हालांकि कोई भी काम इंसान नू जितना भी चंगा लगे पिया, इंसान नू कितना भी नेकी दा काम हो लगे पिया, अगर नबी अलैहिस्सलातु वस्सलाम दे तरीके तू वो काम साबित नहीं, इतना भी नेकी दा काम लगे पिया हो कि नहीं भी नेकी नहीं बन सकता, बल्कि वह काम उल्टा इंसान वास्ते वबाल बन वेंदा है। अगर नबी अलैहिस्सलातु वस्सलाम दे तरीके तो एक अमल साबित है
کتنا ہی مختصر عمل کیوں نہ ہوئے، وہ اتنا زیادہ اجر و ثواب دا انسان حقدار بن ویندا ہے۔ کیوں؟ کیونکہ نبی علیہ الصلوۃ والسلام دے طریقے تو ثابت عمل ہے، اور اگر نبی علیہ الصلوۃ والسلام دے طریقے تو عمل ثابت نہ ہوئے وقت انسان بھاویں پہاڑاں جتنے عمل کرے پیا تے سمجھے بھی میں تو بڑیاں نیکیاں کما کے دیاں، کوئی نیکیاں نہیں ملدیاں، الٹا وبال بن ویندا ہے۔ حدیث پاک اندر ایک واقعہ آندا ہے، ان انس رضی اللہ تعالی عنہ قال جاء ثلاثۃ رہط الى بیوت ازواج النبی صلی اللہ علیہ وسلم۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ وہ بیان فرمیندے کہ ایک دفعہ ایک دہاڑے ترائے بندے صحابہ کرام دے وچوں ترائے صحابی او ون وڑے نبی علیہ الصلوۃ والسلام دی بیویاں دے گھراں دے وچ، نبی علیہ الصلوۃ والسلام دی مختلف ازواج مطہرات دے گھراں دے وچ، کہلے ایک بیوی دے کول گئے، دوجی بیوی دے کول، تیجی بیوی دے کول، مختلف بیویاں دے گھراں دے وچ گئے ترائے صحابی، اور انہوں نے آپس اندر صلاح کیتی آئی کہ ہر نبی علیہ الصلوۃ والسلام دی بیوی دے کولو ون کے تے نبی علیہ الصلوۃ والسلام دا عمل پوچھنا ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام کیرے کیرے عمل کریں دین، نبی علیہ الصلوۃ والسلام دے نیکی دے اعمال کیرے کیرے، کیونکہ انسان دے ہر عمل دا انسان دی بیوی نو بہت زیادہ پتہ ہوندا ہے۔ اساں تا باہر ہونے ہاں، نبی علیہ الصلوۃ والسلام جے گھر دے وچ پہنچ دین تے نبی علیہ السلام دے گھر دے جڑے عمل ہیں او تے نبی علیہ السلام دی بیویاں نو پتہ ہونے، لہذا وینیاں تے ہر نبی علیہ الصلوۃ والسلام دی بیوی دے کول ون کے نبی علیہ السلام دے عمل دے بارے پوچھنا ہے۔ ساریاں بیویاں دے کول گئے، ہر بیوی دے گھر پہنچ کے نبی علیہ الصلوۃ والسلام دے اعمال دے بارے پوچھا۔ انہاں بیویاں نے دسا کہ نبی علیہ الصلوۃ والسلام اس طریقے دے نال عمل کریں، اتنی دیر سمدین، اتنی دیر نفل پڑھ دین، اتنی دیر اساں بیویاں نو ٹائم لے دین، اتنی دیر فلانا عمل کریں دین، اتنے دہاڑے روزے رکھیں دین، اتنے دہاڑے کھوجے کریں دین، ہر نیک عمل دے بارے بیویاں نے دس دیتا۔ تے حدیث دے اندر آندا ہے کانہم تقالو، آپس دے اندر ایک دوجے نو دیکھن لگ گئے، جیلے انہاں نبی علیہ الصلوۃ والسلام دے عمل سنے، ایک دوجے نو دیکھ کے تے نبی علیہ السلام دے عمل انہاں نو تھوڑے لگے کہ ایا کچھ عمل نبی علیہ السلام پہ کرن دین، اے تا بہت تھوڑا عمل ہے، اے تا بہت گھٹ عمل ہے۔ اساں تا سمجھی ودیا سے کہ نبی علیہ السلام بہت زیادہ عمل کریں دیو سن، ساری رات سجدے دے اندر گزار رہے دیو سن، ساری رات نفل پڑھ دیو سن، سارا دہاڑ روزے رکھیں دیو سن، ہر وقت عبادت کریں دیو سن، اے تا بہت تھوڑا عمل ہے۔ بات ایک دوجے نو آکھن لگ گئے، آخر اللہ دے نبیین او تا ہر قسم دے گناہاں تو پاکن، اگر او کوئی نیک عمل نہ بھی کرن تاں بھی انہاں دے واسطے کوئی گناہ کوئی نہیں، کوئی نیک عمل نہ بھی کرن تاں بھی انہاں واسطے کوئی نقصان کو نہیں، وقت بھی او بخش ہوئی ہنتے بھی اتنے عمل پہ کریں دن تے اساں تا گناہگار ہاں، اساں تا خطا کار ہاں، اساں نو زیادہ عمل کرنے چاہی دن۔ نبی علیہ الصلوۃ والسلام اگرچہ تھوڑے عمل پہ کریں دن، اساں انہاں تو ود کے عمل کرنے، لہٰذا اتے ایک بندہ اس نے قسم چاہی اور اپنا اظہار کیتا اپنے ارادے دا کہ اما انا فاصلی اللیل ابدا، او پیاد ہے میں ہمیشہ ساری رات نفلاں دے وچ گزار دیتی کرے ساں، میں ساری زندگی کدیں بھی رات دا آرام نہیں کرنا، میں ساری زندگی کدیں بھی راتی سمنا نہیں، میں ساری زندگی راتی نفلاں دے اندر گزار دے ساں، ہر رات میں نفل پڑھدا رہیا کرے ساں، ساری رات میری نفلاں دے وچ گزر سی، میں اج تو بعد سمنا کوئی نہیں۔ کتنا وڈا عمل نیکی دا کہ ساری رات نفل پڑھنے، ساری رات سجدے کرنے، رکوع کرنے، اللہ دی عبادت کرنی ہے۔ ہن کون ہے کیسی بھی گناہ دا کام ہے، نیکی دا کام، ساری رات انسان نفل پڑھے اور ساری زندگی واسطے انسان ارادہ کر گنے کہ میں ساری زندگی کی نہیں بھی راتی سمنا نہیں، پوری رات میں جاگ کے گزارنی ہے، نفلہ دے وچ گزارنی ہے۔ ہن انسان سوچے تو انسان تا ہر بندہ سننے والا کسی کے بہت چنگا کام ہے، بڑا نیکی دا کام ہے، اتنا نیک بندہ کہ پوری زندگی اس اپنی راتاں نفلہ دے وچ گزار دیتیاں،
اور اللہ پاک نے کتنا اجر لکھا ہے جیڑا بندہ کہ نیکی دے وچے اور جیڑا بندہ رات نو نفلاں دے وچ گزارے، نفلاں دے وچ رات اپنی گزارے، رات دے اندر کچھ حصے دے وچ انسان نفل پڑھے، بڑا اجر اور ثواب دا کام ہے۔ 19 پارے دے وچ اللہ پاک نے اپنے نیک بندہ دی خوبی بیان فرمائیے کہ اے میرے نیک بندے عباد الرحمن، اے انہاں دی خوبی ہے۔ اللہ پاک نے فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ جڑے اللہ دے خاص بندے ہیں، جڑے اللہ دے نیک بندے ہیں تے پسندیدہ اور چنے ہوئے بندے ہیں، انہاں دی نشانیاں یہ ہونیاں کہ زمین تے عاجزی دے نال چل دین، یمشون علی الارض ہونا، انہاں دے دل دے وچ عاجزی ہوندی ہے، وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، تے فضول گلاں دے وچ اپنا ٹائم برباد نہیں کریندے، بلکہ اگر کوئی جاہل بندہ، کوئی نادان بندہ، کوئی بے علم بندہ اگر انہاں دے نال خواہ مخواہ دے بحث مباحثے شروع کر دے وے تا سلام آ کے تے اپنا راستہ گنن، انہاں دے نال بحث مباحثاں دے وچ اپنا ٹائم ضائع نہیں کرن دے، فضول وقت بھی ضائع نہیں کرن دے۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما، تے جل رات ہوندی ہے، رات دے وچ بھی اللہ دے اگے سجدے کرنن، اللہ دے اگے قیام کرنن، اپنے رب دی عبادت کرنن رات دے وچ، یعنی تہجد پڑھ دین، نفل پڑھ دین رات دے وچ۔ اللہ پاک نے فرمایا عباد الرحمن، اے رحمان دے خاص بندے ہیں اور انہاں دا اجر ہے، اولئک یجزون الغرفۃ بما صبروا، کیونکہ انہاں اپنے آپ نو نیکی دے اوتے پکا کر کے دا، انہاں اپنے آپ نو چنگے کام دے اوتے پکا کر کے دا، تا اولئک یجزون الغرفۃ، انہاں نو انعام دے وچ بدلے دے وچ جنت دے بالا خانے ملنے ہیں، جنت دے گھر ملنے ہیں، وَيُلَقَّوْنَ فِيهَا تَحِيَّةً وَسَلَامًا، تے جنت دے وچ جس وقت پہنچ سن ہر پاسوں انہاں نے سلام پیان دیو سن، کہہ لے اللہ دی طرفوں سلام، کہہ لے فرشتہ دی طرفوں سلام، کہہ لے حضرت جبرائیل علیہ السلام پیان دین سلام گن کے، کہہ لے حضرت میکائیل، کہہ لے حضرت اسرافیل، کہہ لے حضرت اسرائیل، کہہ لے کیرا فرشتہ تے کہہ لے کیرا فرشتہ، ہر وقت سلام ہی سلام پیان دیو سن، خالدین فیہا، تے ہمیشہ ہمیشہ جنت دے وچ رہ سن۔ اے انعام ہے انہاں لوکاں دا کہ جے لوگ اپنی رات دے وچ نفل پڑھ دین، اللہ دی عبادت کرن، تہجد پڑھ دین، اتنا نیکی دا عمل۔ تے او صحابی نے اقرار کیتا کہ میں ساری زندگی میں رات جاگ کے گزارنی ہے، ساری زندگی میں رات دے اندر نفل پڑھ دے ہاں گزارنی ہے، پوری زندگی کدیں بھی میں رات نو سمنا نہیں، نفلاں دے وچ میریاں راتاں گزر سن۔ اس نے بڑا ایک وڈا نیکی دا عمل اپنا ظاہر کر دیتا کہ میں آئندہ تو بعد یہ کام کرنا ہے، گویا اس نے نظر مان کی تھی، گویا اس نے اپنا اقرار کر گیا کہ میں ساری زندگی نفل پڑھنے راتاں دے اندر۔ دوجا صحابی اس آکھا انا اصوم الدہر ولا افطرو، میں ساری دی ساری زندگی روزے رکھنے ولا افطرو، کدیں بھی میں کوئی ہک بھی کھوجا نہ کرے ساں، ساری زندگی میں ہمیشہ دہاڑ دا روزہ رکھا کرے ساں، دہاڑ دے روزے رکھ کے کدیں میرے کولو کھوجا نہیں ہونا، میں اللہ دے نا دے روزے رکھنے۔ روزہ رکھنا کتنا اجر دا کام، کتنا نیکی دا کام کہ نبی علیہ السلام نے فرمایا جنت وچ سپیشل ایک دروازہ ہے، جہاں دروازہ ہے بھی روزے داراں واسطے کہ جہاں روزے رکھے نے انہاں نو اسے دروازے دے وچوں پکارا ویسی اور اسے دروازے دے وچوں گزارا ویسی کہ آؤ تساں روزے دار ہو، تساں اسے دروازے دے وچوں گزرو۔ اتنا بڑا عمل روزے دا۔ اس صحابی نے یہ نظر مان کی دی کہ میں ساری دی ساری زندگی روزہ رکھنا ہے اور کدیں بھی میں کھوجا نہیں کرنا، اور اس دی اے نظر اگر دیکھے انسان تو روزے دی نظر پہ منیند ہے، ساری زندگی روزہ رکھ سے میں رکھے ساں، کوئی اس دے وچ بری گل نظر آندی ہے؟ کوئی بھی بری گل کوئی نہیں۔ نیکی دا کم، اتنا وڈا نیکی دا کم، ساری زندگی دا روزہ،
بڑا وڈا نیکی دا عمل اس دا پیا او اعلان کریندا ہے اور اس دے پیا او نیت کریندا ہے۔ اور روزہ رکھنا اللہ پاک نے جڑے لوگ روزہ رکھے نے انہاں دے بارے بشارت ارشاد فرمائیے 22 پارے دے وچ اللہ پاک نے فرمایا ان المسلمین والمسلمات، بے شک مسلمان مرد اور عورتاں جڑے اللہ دے احکامات نو منن والے مرد اور اللہ دے احکامات نو منن والیاں عورتاں، والمؤمنین والمؤمنات اللہ دے تے ایمان رکھن والے مرد اور عورتاں، والقانتین والقانتات اللہ دے اگے جھکن والے مرد اور عورتاں، والصادقین والصادقات سچ بولن والے مرد اور عورتاں، والصابرین والصابرات صبر کرن والے مرد اور عورتاں، والخاشعین والخاشعات اللہ دے اگوں ڈرن والے مرد اور عورتاں، والمتصدقین والمتصدقات صدقہ دیون والے مرد اور عورتاں، والصائمین والصائمات اور روزہ رکھن والے مرد اور روزہ رکھن والیاں عورتاں، والحافظین فروجہم والحافظات اور اپنی شرمگاہاں دی حفاظت کرن والے مرد اور عورتاں، والذاکرین اللہ کثیرا والذاکرات اور اللہ دا ذکر کرن والے بہت زیادہ اللہ دا ذکر کرن والے مرد اور عورتاں جڑے اے لوگ ہیں اللہ پاک نے فرمایا اعد اللہ لہم مغفرہ، اللہ ان لوگاں دے واسطے مغفرت تیار کر رکھیے، اللہ ان لوگاں دے گناہاں نو معاف کر دیونا ہے، واجرا عظیما اور اللہ نے ان لوگاں واسطے بہت وڈا اجر تیار کر رکھا ہے، یعنی جنت دے انعامات تیار ہیں، جنت دیاں نعمتاں تیار ہیں، جنت دے محلات تیار ہیں ان لوگاں واسطے۔ انہاں دے وچ روزے دار دا بھی ذکر ہو گیا، جڑے لوگ روزہ رکھے نے، جڑے مرد روزہ رکھے نے، جڑیاں عورتاں روزہ رکھے نیاں، تے روزہ رکھنا بڑا نیکی دا عمل۔ اور اس صحابی نے روزے دی نیت کر کے دی، روزے دا اس صحابی نے اقرار کر کے دا کہ اصوم الدہر میں ساری زندگی روزہ رکھے ساں، ولا افطرو تے کدیں بھی میں کھوجا نہ کرے ساں۔ تیجے صحابی نے عرض کیتا، اس آکھا انسان رات نو بھی جاگے، انسان دین تے روزے بھی رکھے، کوئی بھی نیکی دا عمل کرے، نیکی دا عمل تاں تھیندا ہے جو انسان دے نال دنیا دے کھپانے کو نون۔ اگر انسان دے نال دنیا دے کھپانے لگ ونجن وات انسان نیکی دا عمل نہیں کر سکدا۔ اگر انسان پڑھنا ونجے، اگر میری شادی ہو گئی، میری بیوی آوے سی وت بیوی دے حقوق ادا کرنے پوسن، بیوی دی ضروریات نو پورا کرنا پوسی، میں عبادت صحیح طریقے نال نہ کر سکساں۔ کل میرے بچے ہوے سن، انہاں دی ضروریات نو پورا کرنا پوسی، میں مزید عبادت ترا ویساں، دنیا دے وچ لگ ویساں، لہذا میں عبادت تا کرے ساں، لیکن اے بھی میں نیت کرے نا کہ انا اعتزل النساء میں عورتاں تو دور رہنا، فلا اتزوج کہ نہیں بھی میں شادی نہ کرے ساں، فلا اتزوج ابدا میں کہ نہیں بھی نکاح نہ کرے ساں، کہ نہیں بھی شادی نہ کرے ساں، عورتاں تو میں دور رہ ساں۔ کیوں ہن عورتاں تو دور رہن دا کیا مقصد ہے؟ اصل مقصد نیکی دا کہ اگر میں شادی کیتی دنیا دے وچ مشغول ہوئے ساں اور میں عبادت نہ کر سکساں، شادی نہ کرے ساں تاکہ میں اللہ دی عبادت صحیح طریقے نال کر سکاں۔ ترائے صحابہ نے نیت کی تھی، ترہیں دے عمل بڑے نیک، ایک پہ آگدہ ہے کہ میں ساری زندگی راتی نفلن اندر گزاری کرے ساں، تہجد پڑھا کرے ساں، کہ نہیں میں رات نو سمسا نہیں، بڑا نیکی دا عمل۔ ایک پہ آدھا ہے میں ساری زندگی روزے رکھے ساں، کہ نہیں بھی میں کھوجے نہ کرے ساں، یہ بھی نیکی دا عمل۔ اور ایک آدھا ہے کہ میں شادی نہ کرے ساں، کیونکہ شادی کی تھی تو میں نیکی دے اندر صحیح طریقے نال مصروف نہ ہو سکساں، نیکی دے عمل صحیح تسلی دا نال میں نہ کر سکساں، شادی تو میں دور رہساں، کوارا رہساں، کوئی گھر دا چنتا نہ ہو سی، کوئی ہور کھپانا دنیا دا نہ ہو سی، تو میں تسلی دے نال اپنی ساری زندگی اللہ دے دین واسطے اور اللہ دی عبادت واسطے وقف کر گنساں۔ یہ گلاں کریں دے پیان اتنے تک نبی علیہ الصلوۃ والسلام پہنچ گئے،
کیونکہ نبی علیہ الصلوۃ والسلام دے گھر ہی آئے کھلوتے ہیں، دروازے تے کھلوتے ہیں، اور نبی علیہ السلام دی بیویاں دے کول پوچھانے نبی علیہ السلام دی عبادت دا، اور اسے موقع تے انہاں یہ گل کیتی کہ نبی علیہ السلام تا بخشے ہوئے ہیں تاں بھی وہ اتنی عبادت کرنے ہیں، اساں تا گناہ گار ہاں، سانو زیادہ عبادت کرنی ہے۔ اتنی لمبی عبادت دی انہاں اپنے ایک طرفوں اقرار کر کے دا، ارادے کر کے دے نبی علیہ الصلوۃ والسلام پہنچ گئے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے جس وقت انہاں دی گلاں سنیاں، آپ علیہ السلام نے فرمایا انتم الذین تقولون کذا و کذا، تسیں لوگو جڑے فلانی فلانی گل پہ کرن دیو، تسیں گلاں کرن دے پیو کہ ساری زندگی میں رات جاگساں، نفل پڑھساں کہ نہیں، سمسا نہیں، ساری زندگی روزے رکھے ساں کہ نہیں، میں نکاح نہ کرے ساں، اما واللہ انی لاخشاکم للہ، نبی علیہ السلام نے فرمایا اللہ دی قسم میں تواڈے نالوں زیادہ اللہ تو ڈرداں، واتقاکم لہو، تواڈے نالوں زیادہ میں وڈا متقی ہاں۔ نبی علیہ السلام انہاں دی یعنی کہ غصہ کرن دے پین اس کام دے تے کہ تساں اے گل آکھی کیوں ہے؟ اج جیڑا بندہ ایسے نیکی دے کام کرے جڑے سنت تو ثابت کوئی نہیں، جڑے نبی علیہ الصلوۃ والسلام دے طریقے تو ثابت کوئی نہیں، تو او بندہ بھی گویا اسے شہادہ پہ اقرار کرندا ہے کہ میں کوئی بہت بڑا متقی بن گیا۔ جیڑا بندہ نبی علیہ الصلوۃ والسلام دی پیدائش دے دہاڑے نے نسبت کر کے تے میلاد مناوے کہ میں جی نبی علیہ السلام دی ولادت دی خوشی پہ منانا، حالانکہ نبی علیہ السلام نے ساری زندگی نہیں منائی، نہ ہی حکم دیتا ہے، بلکہ یہ عیسائیوں دا طریقہ ہے کہ دی پیدائش دے میلاد مناونا۔ عیسائی کرسمس مناندے، عیسیٰ علیہ الصلوۃ والسلام دی پیدائش دا دہاڑا مناندے، انہاں نوں دیکھ کے تے مسلماناں نے شروع کر دیتا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا من تشبہ بقوم فہو منہم، دنیا دے وچ تساں جیڑی قوم دے طریقے اختیار کرے سو، جیڑی قوم دے نال تساں مشابہت کرے سو، تہاڈا حساب کتاب اسی قوم نال ہو سی۔ اج اگر اساں ہندوؤں دے طریقے دیکھ کے تے انہاں نوں اختیار کرساں بھی فلانا فیشن بڑا چنگا ہے، دنیا دے وچ بے شک اساں مسلمان اکھویندے رواں، موت تو بعد سارا حساب انہی نال ہو سی، کیونکہ اساں انہاں دے طریقے پسند کیتے ہیں۔ اگر اساں عیسائیوں دے طریقے دیکھ کے انہاں نوں اختیار کر گھنے ہاں، یہود دے طریقے دیکھ کے اختیار کرنے ہاں، تو مرن تو بعد سارا حساب کتاب انہی نال ہو سی، کیونکہ سارا دین کوئی ناقص دین نہیں کہ سانو اپنے دین تو دنیا دی زندگی گزارن دا طریقہ نہ ملے۔ جمن تو چاہ کے مرن تک، جاگن تو چاہ کے سمن تک، کھون دا، پیون دا، پیشاب دا، استنجے دا، ہر کام دا طریقہ سانو سنت تو ملدا ہے۔ سارا دین ناقص نہیں، کامل دین ہے، ہر طریقہ موجود ہے، لہذا سانو غیراں دی محتاجی نہیں ہونی چاہیے کہ اے طریقہ بڑا سونا ہے، نواں فیشن آ گیا ہے، اے طریقہ بڑا سونا ہے، فلانی قوم دا انہاں ترقی کیتی ہے۔ ترقی انسان نو اپنے طریقے نال ملدی ہے، غیراں دے طریقے نال نہیں ملدی۔ صحابہ کرام نے ترقی اختیار کیتی آئی، ادھی دنیا تو زیادہ دی بادشاہی ملی آئی، انہاں کیڑے انگریزاں دے فیشن اختیار کیتیاں، انہاں کیڑیاں دوجیاں قوماں دے طریقے اختیار کیتیاں، اپنے نبی دی سنت نو نہ پکا نب کے آئی، سنت نو سنت سمجھ کے نہ پائی، اور پوری دنیا دی حکمرانی ملی۔ آج اساں سنت نو سنت سمجھ کے چھوڑ دینے ہاں، یہ خیر سنت ہے، یہ کوئی لازمی تا نہیں۔ صحابہ نے سنت نو سنت سمجھ کے اپنایا ہے کہ یہ سنت ہے، چھوڑنی نہیں، تے اساں آدھیاں خیر سنت ہے، اس نو چھوڑ دیواں تے خیر ہے۔ اسارے اور صحابہ دے ذہن دے وچ نظریے دے وچ فرق آ چکا ہے، اس واسطے پستی تنزلی اور اساں انتہا درجے دے تلے ہی تلے ویندے پیاں۔ ایک بندہ اذان تو پہلے صلاۃ و سلام پڑھدا ہے تے آکھدا ہے کہ میں نیکی دا کام پیا کرنا، درود پڑھدا پیاں، حالانکہ نبی علیہ الصلوۃ والسلام نے نہیں دسا۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابی محذورہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے مؤذن ہیں، نبی علیہ السلام نے انہوں نے جڑی اذان سکھلائیے، جڑی اذان دسائیے، وہ اللہ اکبر تو شروع ہوندی ہے، الصلاۃ تو نہیں شروع ہوندی۔ ایک بندہ آدھا ہے فوتگی دے ٹائم اس تو بعد میں کل پڑھساں، چالیسواں کرے ساں، فلانے تے چالیسویں تے ویساں، کلاں تے ویساں، جنازے تو بعد دعا پڑھساں، میں نیکی دا کام پیا کرنا، حالانکہ نبی علیہ السلام نے طریقہ نہیں دسا۔ جیڑا بندہ اے عمل کریندا ہے، کوئی بھی ایسا عمل جیڑا نبی علیہ الصلوۃ والسلام دی سنت تو ثابت نہیں،
اور اپنی طرفوں اس نے دین دے وچ ایک نواں کام اختیار کر کے دے تو گویا اپنی زبان دے نال اگرچہ نہ آدھا پیا ہوئے لیکن اپنے عمل دے نال گویا یہ پیا آدھا ہے کہ میں نبی تو وڈا متقی بن گیا، میں صحابہ تو وڈا متقی بن گیا کہ انہوں نے اس نیکی دا پتہ کو نہیں تھا، مینوں پتہ لگ گیا وہ نہیں کر سکے تو میں کر کے دیے، کیونکہ نبی علیہ الصلوۃ والسلام نے انہاں صحابہ نو یہ گل آکھی ہے، یہ صحابہ قسماں چاہندے پیان ارادے پہ کرنیان کہ اساں ساری زندگی رات نو نفل پڑھساں، ساری زندگی روزے رکھساں کہ نہیں شادی نہ کرساں۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ دی قسم انی لاخشاکم للہ، میں اللہ دی قسم توارے تو زیادہ اللہ تو ڈرداں، واتقاکم لہو توارے تو وڈا میں متقی ہاں۔ تساں کیا سمجھی کھلوتے ہو کہ اساں اپنے نبی تو وڈے متقی بن ویساں؟ خبردار، میرے تو وڈا متقی بننے دی ضرورت نہیں، میں توارے تو وڈا متقی ہاں۔ اور نبی علیہ السلام نے فرمایا انا اصومو و افطرو، میں روزے بھی رکھے نا تے کھوجے بھی کرے نا، میں وڈا متقی ہاں تے ود بھی میں کھوجے بھی کرے نا۔ اور انا اصلی و ارقدو، میں نمازاں بھی پڑھدا، رات دیاں نفلاں بھی پڑھدا تے وانا ارقدو، میں سمدا بھی ہونا، آرام بھی کرے نا، حالانکہ میں وڈا متقی ہاں، توارے تو زیادہ اللہ تو ڈرداں۔ اور نبی علیہ السلام نے فرمایا انا اتزوج النساء، میں شادیاں بھی کیتی ہوئی ہیں، تساں دے واسا شادی نہ کرساں تا متقی بن ویساں، ساری رات جاگ دے رساں تا متقی بن ویساں، روزے رکھساں ساری زندگی کھوجے نہ کرساں متقی بن ویساں، نہیں، میں تورے تو بڑا متقی ہاں اور میں سارے کام کرے نا۔ خبردار میرے طریقے نو نہیں چھوڑنا، جنہیں میں طریقہ رسیندہ پیاں اور میں طریقہ کرندہ پیاں ان یار چلنے۔ فمن راغبان سنتی، جس بندے نے میری سنت تو منہ پھیرا، جس بندے نے میرے طریقے نو چھوڑا، فلیس منی، میرے نال اس دا کوئی تعلق نہیں رہنا۔ بے شک اپنے آپ نو اقدر آوے کہ میں نبی نال محبت کرے نا، لیکن اس دا کوئی تعلق نہیں رہنا اگر اس میرے طریقے نو چھوڑ دیتا۔ انہاں صحابہ نے کتنے بڑے نیکی دے کام دی اقرار کیتا، نیت کیتی، ارادہ کیتا، لیکن او طریقے نبی علیہ الصلوۃ والسلام دے طریقے دے نال نہ ملدے پے، نبی علیہ الصلوۃ والسلام دے طریقے دے نال انہاں دا ثبوت نہیں پیا ملدا۔ نبی علیہ السلام نے سختی دے نال منع فرما دیتا کہ میرا یہ والا طریقہ میرا نہیں، یہ سنت میری نہیں، بلکہ میرا طریقہ میری سنت ہے نیکی دے وچ اعتدال، نیکی بھی ہوئے نال دنیا دے جڑے کام ہیں او بھی نال نال ہوندے رہن۔ تے اج جڑے بندے انتہا درجے دے دین دے کام نو چھوڑ کے بالکل نویں کام اختیار کر کے نن یہ بات او سمجھین بھی اساں بخش ہوئے ودیاں، اساں نجات پاک انسان، اسانو نجات مل ویسی تو انہیں نجات نہیں ملنی، بلکہ جیرا بندہ نبی علیہ الصلوۃ والسلام دے طریقے نو چھوڑ کے اپنے طرفوں کوئی طریقہ اختیار کرے تو او سمجھے میں چنگا کام ادا کرے نا، تو وہ چنگا کام نہیں ہو سکتا، کیونکہ انسان دی عقل او دین واسطے کوئی معیار کوئی نہیں، انسان دی عقل نہیں معیار، بلکہ دین دا معیار اللہ دی کتاب ہے، اور دین دا معیار اللہ نے اپنے نبی اور نبی دے صحابہ نو بنایا ہے کہ نبی جیرا طریقہ اختیار کیتا ہے اور نبی علیہ السلام نے اپنے صحابہ نو جیرا عمل دسا ہے، صحابہ نے نبی علیہ السلام دا جیرا عمل کر کے سانو دکھوایا ہے، وہ ہے سارے واسطے معیار، اس کے علاوہ ساری عقل کوئی معیار کو نہیں۔ اللہ پاک نے 16ویں سپارے دے وچ سورۃ الکہف دے بالکل آخر تے ارشاد فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل هل انبئکم بالاخسرین اعمالا، قل اے میرے پاک پیغمبر ان لوگوں دے اگے اعلان کرو، حل ننبئکم بالاخسرین اعمالا، اساں تانوں دساں کہ کیڑا بندہ ہے جیڑا بالکل تباہ و برباد ہے، جیڑا اعمال دے لحاظ نال بالکل خسارے دے اندر ہے، جتنے بھی عمل کرے پیا سارے عمل اس دے برباد ہیں، سارے عمل اس دے خسارے دے وچ ہیں، او کیڑا بندہ ہے الذین ضل سعیہم فی الحیات الدنیا، دنیا دی زندگی دے وچ اس بڑی محنت کی تھی، بڑی کوشش کی تھی، بڑی عبادت کی تھی، لیکن ضلع اس دی ساری عبادت، ساری کوشش، ساری محنت ضائع ہو گئی، کیونکہ اس نبی دے طریقے دے مطابق کوشش نہیں کی تھی۔ وَهُمْ يَحْسَبُونَ أَنَّهُمْ يُحْسِنُونَ صُنْعًا،
اس دی ساری نیکی برباد تھی کھلوتی ہے تو وہ اپنے دماغ پہ سوچیندا ہے کہ میں بہت چنگے کام کیتی کھلوتا مینوں بڑا وڈا اجر مل سی کیونکہ میں نیکی بہت وڈی کیتی ہے، نہیں بلکہ اس دی ساری نیکی برباد ہو چکی ہے کیونکہ اس اللہ دے نبی دے طریقے نو چھوڑ کے اپنے کولوں نواں طریقہ اختیار کر گیا۔ جیڑا بندہ اللہ دے نبی دا طریقہ چھوڑ کے اپنے کولوں طریقے اختیار کر گئے نے، اللہ دے نبی دا طریقہ چھوڑ کے اپنے کولوں دین دے وچ نویاں گلاں اختیار کر گئے نے، بدعت نو اختیار کر گئے نے، تو اس بندے نو کوئی بھی فائدہ نہیں پہنچنا، سارے عمل اس دے برباد ہو ونن، سارے عمل اس دے خسارے دے اندر چلے ونن۔ نہ صرف اس دا او عمل بلکہ جتنے بھی باقی نیک عمل کرے سی وہ بھی اللہ پاک قبول نہیں کرنے۔ کوئی نماز کوئی روزہ قبول نہیں ہونا اگر نبی دے طریقے نو چھوڑ دیتا۔ نبی علیہ السلام نے فرمایا لا يقبل اللہ لصاحب بدعت صوما، تیرا بندہ میرے طریقے نو چھوڑ کے اپنے کولوں نویں طریقے بنے سی اور انہاں دے مطابق چل سی، اللہ اس دے روزے نو قبول نہیں کرنا، ولا صلاتن اللہ اس دی نماز نو بھی قبول نہیں کرنا، ولا صدقتن اللہ اس دے صدقے نو بھی قبول نہیں کرنا، ولا حجن اللہ اس دے حج نو بھی قبول نہیں کرنا، ولا عمرتن اللہ اس دے عمرے نو بھی قبول نہیں کرنا، ولا صرفن ولا عدلا نہ اس دی کوئی نفل عبادت قبول ہونی ہے نہ اس دا کوئی فرض عمل قبول ہونا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا یخرج من الاسلام، وہ بندہ اسلام وچوں انجے نکل ویندا ہے تخرج الشعرۃ من العین، جس طرح کہ آٹے دے وچوں وال نو کڈھا ویندا ہے، آٹے دے وچوں وال نکل ونجے وال دے نال کوئی آٹا نہیں لگدا، بالکل صاف تھی کہ نکلا ویندا ہے، ان یارو اسلام وچوں نکلدا ہے تے اس دے نال اسلام دا کوئی اثر باقی نہیں رہندا، بالکل اسلام تو فارغ ہو ویندا ہے، وجہ کہ نبی دے طریقے نو چھوڑ دیتا۔ دعا کرو اللہ تعالیٰ سانو ساری زندگی اپنے نبی دے طریقے دے مطابق گزارن دی توفیق عطا فرماوے۔ ایک چھوٹا جہا اعلان سن گنسو، انشاءاللہ اتوار والے دہاڑے عصر دی نماز تو بعد، پرسوں اتوار والے دہاڑے عصر دی نماز تو بعد اپنی اس جامع مسجد دے وچ حضرت مولانا مفتی نعیم الحسن قریشی صاحب انہاں دا درس قرآن ہو سی، درس قرآن دے ہونا سن عصر دی نماز تو بعد اتوار والے دہاڑے سارے حضرات نو شرکت دی دعوت ہے۔